وزیر دفاع خواجہ آصف نے جے یو آئی دے سربراہ دے بیان نوں شہداء دیاں قربانیاں دی توہین قرار دے دتا۔ ایکس اتے اپنے پیغام وچ انہاں نے آکھیا کہ فوجی جواناں دی وطن لئی قربانی نوں تنخواہ نال جوڑنا غیر منصفانہ تے اخلاقی بے حسی ہے۔ احسن اقبال نے آکھیا کہ مولانا فضل الرحمان دے الفاظاں نے کروڑاں پاکستانیاں دے دلاں نوں دکھ پہنچایا۔ وفاقی وزیر حنیف عباسی دا آکھنا ہے کہ شہداء دیاں قربانیاں پوری قوم دی سانجھی امانت نیں۔ شہداء دے بارے بیان تے وفاقی تے صوبائی وزیراں نے مولانا فضل الرحمان نوں سخت تنقید دا نشانہ بنا لیا۔ وزیر دفاع خواجہ آصف نے جے یو آئی دے سربراہ دے بیان نوں شہداء دیاں قربانیاں دی توہین قرار دتا۔ ایکس تے اپنے پیغام وچ آکھیا کہ فوجی جواناں دی وطن لئی قربانی نوں تنخواہ نال جوڑنا غیر منصفانہ تے اخلاقی بے حسی اے۔ اس نال شہداء تے انہاں دے خانداناں دی دل آزاری ہوئی اے۔ وفاقی وزیر حنیف عباسی نے آکھیا کہ شہداء دے خانداناں دیاں قربانیاں پوری قوم دی سانجھی امانت نیں۔ آپ نے پوری قوم کا دل دکھا دیا۔ آپ نے آج اس اپنے بھائی کا دل دکھایا ہے جو آپ کا بڑا عزت احترام کرتا تھا اور آج بھی کرے گا، لیکن ہو سکتا ہے الفاظ کے چناؤ میں آپ سے غلطی ہو گئی ہے۔ آپ سے تو توقع یہ کی جا رہی تھی کہ آپ قوم کے اس مشکل وقت میں قوم کے ساتھ کھڑے ہوں۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ بولے کہ وطن تے جان نچھاور کرن والیاں دی عظیم قربانیاں نوں کسے دنیاوی پیمانے نال نہیں تولیا جا سکدا۔ شہداء دے بارے سیاسی گل بات دی کوئی گنجائش نہیں۔ وفاقی وزیر منصوبہ بندی احسن اقبال نے آکھیا کہ مولانا فضل الرحمان دے لفظاں نے کروڑاں پاکستانیاں دے دلاں نوں دکھایا ہے۔ وفاقی وزیر طارق فضل چوہدری بولے کہ پاک فوج صرف اک ادارہ نہیں بلکہ قومی وقار، سلامتی تے بقا دی علامت ہے۔ پنجاب اسمبلی ملک احمد خان نے آکھیا کہ پاک فوج ساڈے متھے دا جھومر ہے۔ ایک ایک جوان، اس کا سپہ سالار، اس کا ایک ایک افسر جو میری حفاظت پر اس ملک کی خاطر اپنی جان کی قربانی دیتا ہے، ذرا ہوش سنبھال کے بات کرو۔ ترجمان آئی پی پی فیاض الحسن چوہان نے آکھیا کہ پاک فوج دے افسر تے جوان مادر وطن دی خاطر اپنی جاناں قربان کر رہے نیں۔ آپ نے اکیلے پاکستان آرمی کے فوجی جوانوں، افسروں اور پاکستان کی سیکورٹی فورسز اور پولیس کے جوانوں اور افسروں کی تضحیک نہیں کی، آپ نے پوری امت مسلمہ کے 1400، 1450 سال میں جتنے شہید ہوئے، آپ نے ان کی بے حرمتی کی ہے۔ سینئر وزیر سندھ شرجیل میمن نے آکھیا کہ وطن دی خاطر جان دین آلے شہداء تے غازی قوم دا فخر نیں۔ ایم کیو ایم دے چیئرمین خالد مقبول صدیقی دا کہنا ہے کہ ساڈے شہداء تے غازی ملک دی سلامتی تے خودمختاری دے ضامن نیں۔ قومی مفاد ہر سیاسی مفاد توں اتے ہونا چاہیدا ہے۔